السلام علیکم جی۔ ایدھر دی آ۔ اج جی موسم بڑا چنگا، بڑا نا پچھے جیہے ساون دا پکھ لگیا سی، بڑا حبس بندا سی، ایں گما بن جاندا سی، بندیاں دا ساہ رک جاندا سی۔ منہ پونجھ پونجھ کے نا مڑکا بندیاں نے منہ چھل لئے سی اپنے، اینی گرمی بنی سی۔ تے اج رب دی ایسی رحمت ہوئی آ، کیمرہ مین دکھا تاں، ایں ہریالی چھائی آ ہر پاسے۔ اک مینہ پیا تے ہریالی بن گئی۔ ایں لگراں نویاں کڈھ لئیاں بوہڑ نے وی، پودے ہرے بھرے ہو گئے، ہر شے ایں جل تھل ہو گئی آ مینہ پین نال۔ اک مینہ رب دی ایڈی رحمت ہوندی۔ مینہ دے وچ جیہڑی طاقت آ نا، ایتھے آ او منڈیا، ایتھے آ۔ جیہڑی مینہ دے وچ طاقت آ نا، اوہ کسے شے دے وچ طاقت نہیں ہیگی۔ تے اسیں چلے سی ہن شہر دے وچ۔ منڈا میرا کہندا وی سائیکل لینا، تے ایہہ کھیڑے پیا ہٹدا نہیں وی سائیکل اے۔ لے، اوہ کہندا وی موٹر لگی ہووے، موٹر سائیکل وی بیٹری والا، بیٹری والا لینا۔ بیٹری والا چنگا بھلا مہنگا ملدا۔ اوہ اسیں لین چلے آں۔ ایہہ کھیڑے پیا ہویا وی مینوں لے کے دے کئی دناں دا، بتھیرا ٹالیا ٹولیا، ہٹدا نہیں۔ تے ایہہ، ہاں وی توں اوہ ضرور لینا سائیکل، اوہ سائیکل ضرور لینا۔ رہن۔ Motor cycle. Motor cycle? توں ہے تاں توں گٹھ جنا، تے توں موٹر سائیکل چلا لیں گا توں؟ ہیں؟ اچھا، فیر پکی سڑک تے نہیں جانا لے کے۔ ہاں، تے اوہ ملدا وی بڑا مہنگا، خاصے پیسیاں دا۔ ہیں؟ ٹھیک اے کہندا۔ کوئی رولا، ایہنوں کوئی رولا نہیں، کہندا ٹھیک اے جنا۔ چلو، ایہہ کھیڑے پیا جی، اسیں لے کے چلدے آں ایہنوں شہر۔ تے ایہدی پسند دا اسیں لے کے دینے آں سائیکل۔ اسیں فیر ہن چلدے آں۔ تے تہانوں اک واری موسم، باہر نکل کے کیمرہ مین نال موسم دکھا۔ موٹر سائیکل، سائیکل کہنے آ گیا۔ اچھا اچھا، موٹر سائیکل ہی کہیا سی، اوہ میرے منہ چوں سائیکل نکل گیا، غلطی ہو گئی۔ آ جاؤ جی، تہانوں تھوڑا جیہا موسم دکھائیے۔ جدوں پیندی اے نا گرمی، چنگی گرمی، جدوں بھکھدا نا موسم، فیر نال بندے وی بھکھدے آ۔ بندے ایویں ماڑی ماڑی گل تے اک دوجے دے گل پے جاندے۔ کیوں؟ بندے ایں کھپے پئے ہوندے گرمی دے وچ، حبس دے وچ۔ بندے فیر ایتھے لڑائیاں وی بہت ہوندیاں گرمی دے وچ۔ ہن جداں موسم ٹھنڈا ہے نا، سارے دندیاں کڈھدے پھردے بندے، ہس ہس کے گلاں کردے۔ تے آہ دو دیہاڑیاں نوں دیکھ لئیں، جدوں موسم تپنا، فیر منہ وٹ کے پھرن گے اوداں ای۔ تے بدل آیا جی، ایدھر نوں آ کے دکھا، گانہہ نوں آ کیمرہ مین، اوہ جیہڑا مگر بدل، اوہ دکھا۔ پر ایہہ آ وی بارش دے وچ نا طاقت بڑی اے۔ جدوں مینہ پیندا، سارے پودے، درخت، فصلاں ساریاں ہریاں بھریاں ہو جاندیاں۔ آہ ہن میرا برنا آہ دیکھو ماشاءاللہ کڈا ہو گیا۔ راتیں مینہ پیا، 1 فٹ ودھ گیا ہن۔ تے نویں لگراں کڈھیاں، ہرا کچور برنا اے، ایہہ چھاں والا پودا۔ تے آ جاؤ جی، ہن اسیں چلدے آں شہر۔ تے منڈے نوں کی لے کے دینا، سائیکل کہ motor cycle? Motor cycle. Motor cycle کہندا لینا، دسو یار۔ Motor cycle? ہاں، نہیں، لے کے دینے آں جی، بڑی خوشی نال لے کے دینے آں۔ نالے کیا دکھانے آں تہانوں، آؤ تسیں وی پسند کریو نال۔ ہاں، آ جاؤ، تہانوں وی دکھانے آں موٹر سائیکل تے ایہنوں وی دکھانے آں اوتھے، جیہڑا پسند آیا فیر لواں گے، ہیں۔ چلو، بند کر۔ میں نے بلیک لینا ہے۔ لے، انگلش وی بولدا۔ کیہڑا، کیہو جیہا لینا؟ بلیک۔ سنا، بلیک کہندا کالے رنگ نوں، کالے رنگ دا لینا۔ اچھا، کڈا کو لینا؟ چاچی چاچا۔ ہیں، کداں دا؟ وہ جو نہیں ہے، اس کی وہ جو نہیں ہے، بٹن لگا ہے وہ۔ اوہ تہاڈی بھین، کہندا بٹن لگیا ہویا ہووے اوہنوں۔ چلو ٹھیک اے جی، بٹن والا لواں گے، ہیں۔ چلو جی، چلیے، چلو جی۔ ماشاءاللہ جی ماشاءاللہ، اج دیکھو کیسا بدل چڑھیا سویری سویر۔ آہ دیکھو جی، گھٹ کالا بدل آ۔ ایہہ بدل آ، ایہہ ہنیر نہیں ہے جی، ایہہ مینہ پؤگا۔ کل وی مینہ پیا سی، اج وی پؤگا۔ ہاں۔ میں ہور گانہہ جا کے دکھانا تہانوں۔ السلام علیکم جی، آہ دیکھو کیسا نظارہ، ایہہ بدل چڑھیا گھٹ کالا جی، مینہ پؤگا۔ مینہ کل وی پیا سی، اج وی پؤگا، جیہو جیہا بدل آ۔ آہ دیکھو کیسا نظارہ۔ سویری سویر نا جی کالے رنگ دا بدل آیا تے ایداں ای لگدا وی جداں نا کوئی ایداں رو نہیں پئی ہوندی، ایں وی پہاڑ بنیا کوئی۔ آہو، پہاڑ آ۔ بس ایداں سمجھ لو پہاڑ آ کوئی۔ کالا پہاڑ آ کوئی۔ اسیں دکان تے پہنچ گئے۔ ہاں، ہن دس کی لینا؟ میں موٹر سائیکل۔ کتھے آ موٹر سائیکل؟ دکھا۔ یہ لے۔ ہاں، آہا۔ توں تاں کہندا سی بلیک لینی آ، ایہہ تاں لال آ۔ یہ بلیک اوپر سے۔ اچھا، اتوں بلیک آ۔ اوپر سے دیکھو۔ ہاں، یلو وی آ، یلو، ہاں، پیلی وی اے، پیلے رنگ دی۔ سے یہ بھی ہے۔ اچھا۔ ہور دیکھ لے کوئی، اوہ ویکھ کھلوتیاں، اوہ اودھر دیکھ، اوہ موٹر سائیکل۔ اوئے، ایداں دا لے لا کوئی سوکھا جیہا۔ آہ دیکھ اوئے، ایداں دا لے لا کوئی۔ یہ نہیں اچھا لگتا ہے۔ ایہہ نہیں چنگا لگدا؟ اوہ دیکھ سکوٹر کھڑے۔ یہ ریڈ ہے۔ ایہہ تاں لال آ۔ اچھا جی، ہن اک واری اسیں پتا پوتا کر لئیے وی کنے کنے دا ہے۔ تسیں دکاندار؟ تے سانوں دسو موٹر سائیکل کنے دا؟ کیہڑا؟ اوہ ایہہ جیہڑے منڈا میرا دیکھدا، پسند کردا۔ پسند کر لے۔ ہاں۔ پرائس لگی ہوئی۔ کیہڑا؟ آہا؟ ایہہ کنے دا؟ 36,000 دا موٹر سائیکل۔ 36,000۔ آہ بیٹری والا۔ ایہہ چارج ہوندا؟ ہاں جی، چارج وی ہوگا۔ جدوں مک گئی جے چارجنگ، چارج کر لینا؟ ہاں جی۔ کنی گارنٹی ایہدی؟ گارنٹی کسے دی نہیں۔ گارنٹی کوئی نہیں؟ گارنٹی کسے دی نہیں۔ اچھا، جنے وی ٹوائز کسے دی گارنٹی نہیں۔ تہانوں چیک کرا کے دیاں گے، تسلی کر کے۔ Charging check. ایہہ امپورٹڈ، باہرلے ملک دا؟ نہیں، امپورٹڈ نہیں ہے۔ اچھا۔ ہور موٹر سائیکل دیکھی۔ اس توں علاوہ ایسا ہی موٹر سائیکل ہے، اس توں علاوہ۔ موٹر سائیکل ہے نہیں ہور؟ نہیں ہے۔ نہیں، ایہناں the rate تاں دسو کوئی ہور۔ ایہہ تہانوں مل جائے گی 32,900 دی، ایہہ 25,900 دی، ایہہ 37,000 دی، تے ایہہ 15,000 دا۔ ٹھیک بھائی نا، ٹھیک ہیگا، ایہہ ٹھیک نہیں ہے۔ اچھا، اوہ پچھلے؟ تے اوہ تہانوں مل جائے گی 42,800 دی۔ ایہہ دونوں 32، 32,000۔ آہ دو 32، 32 دی ہیں۔ تے اس توں علاوہ موٹر سائیکل کیہڑے؟ اوہ موٹر سائیکل وی بیٹری والا، اوہ نکا لال۔ ہاں جی، اوہ وی بیٹری۔ اوہ کنے دا؟ اوہ وی 36,000۔ ایہہ گڈی کنے دی؟ 84,000۔ ہور دکان تے چلیے، ہور دکان تے چلیے۔ نہیں، ایہہ دکان۔ ایتھے کھلو، ایتھے۔ ہن آپاں موٹر سائیکل لینا کہ گڈی کار لینی؟ میں نے گڈی کار۔ ہیں، گڈی لینی کہ موٹر سائیکل لینا؟ گڈی۔ گڈی؟ اودھر نوں دیکھ کے دس نا۔ تو میں نے یہ والی گڈی لینی ہے، بلیک۔ ایہہ لکھ روپیہ لکھیا ایتھے، لینی اے توں؟ اچھا۔ لیتا ہوں۔ آہ موٹر سائیکلاں دیکھ۔ ایہہ تاں چک کے دکھاواں تینوں؟ ہاں، چک کے۔ ہن آہ دس وی موٹر سائیکل صحیح آ کہ گڈی صحیح اے؟ گڈی صحیح آ کہ موٹر سائیکل صحیح آ؟ کیہڑی شے لینی؟ گڈی صحیح آ۔ نہیں، گڈی توں گھروں تاں توں کہیا سیگا وی میں موٹر سائیکل لینا۔ چل ٹھیک ہے، موٹر سائیکل صحیح ہے۔ ہاں، موٹر سائیکل، گڈی لکھ روپے دی اے، ایہہ آپاں نوں کوئی 25-30 ہزار دا لبھ جانا۔ چل دے دو پلیز، یہ موٹر سائیکل۔ ہیں؟ موٹر سائیکل دے دو پلیز۔ موٹر سائیکل لینے آں، پچھ تاں لئیے وی کنے دا تے کی گل بات۔ تے ایہنوں چکی آ۔ اس پہ تو لکھا ہوا ہے نا، کیا لکھا ہے؟ کیا لکھا ہے؟ ایہنوں چکی آ، ایہدے نال گل کرائی۔ ہاں بئی، ہن موٹر سائیکل پاس آ تیرے؟ کیہڑا پاس آ؟ ہیں؟ یہ والا۔ توں ہے تیرا؟ منڈا جی کدی کہندا گڈی لینی اے، جدوں گڈی دا کہندا ساڈے ترانہہ کڈھ دیندا۔ اسیں اوہنوں کہندے وی موٹر سائیکل تے ای رہ۔ گڈی دا اتے لکھیا اے لکھ روپیہ، آہ دکھا دے، لکھ روپیہ ایہدا۔ تے ایہہ لبھ جوگی 32,000 چ۔ ایہناں the rate we میں کہندا پکا ای اے۔ او پاپا جی، سنا نہیں، وہ والی کہہ رہا تھا میں۔ کیہڑی، آہ؟ ہاں۔ کہ آہ؟ وہ زیادہ خوبصورت ہے۔ وہ والی۔ آہ؟ ہاں۔ ایہہ 42,000 روپیہ۔ اوئے ہوئے۔ لیتا ہوں، میں تو کہتا ہوں، کیا کہتا ہوں؟ کی؟ میں تو کہتا لیتا ہوں۔ نہیں، توں تاں کہنا وی لے لواں۔ ہاں یار، لے لو، پھر لے لو۔ ایہہ 42,000 والی آہ لے لئیے؟ لے لو۔ آہ؟ یہ نہیں لینی، یہ لینی ہے۔ اچھا۔ ہاں۔ آہ؟ آہی لینی اے، ہیں؟ ہاں۔ لے بئی، سوئی اڑ گئی جٹ دی، کہندا 42,000 والی آہ لینی۔ کیہڑا؟ بغیر موٹر والا۔ آہ بغیر موٹر والا، آہ کلا سائیکل آہ لے لئیے۔ یہ اچھی لگتی پیچھے تو۔ ایہہ چنگی لگدی نا۔ اچھا، ایہدا 42,000 روپیہ لکھیا ہویا۔ ایہہ ہن چلدی چلدی پتا نہیں کداں۔ بائی نوں بلا تاں ایہنوں چیک تاں کراوے چلا کے، فیر ایہنوں دسدے آں وی۔ ایہدے نال موٹر سائیکل دے نال کوئی شاپر چ وی کوئی شے ٹنگی۔ ایہہ ٹائراں چ ہوا ہوا کون جی اے؟ اچھا جی۔ وہ والی، یہ نہیں، یہ وہ والی کہتا ہوں۔ یہ صحیح ہے۔ یہ نہیں صحیح، یہ صحیح۔ صحیح ہے، ہاں، صحیح ہے۔ وہ صحیح ہے، مجھے اوہنوں دیکھ لے، پتا کالا رنگ، کالے رنگ دی آ کے پسند کردا وی آہ۔ دیکھ لو کیسے کھڈونے آئے ہیں۔ یہ والا۔ تے ایہہ کھڈونے ہر بندے دی پہنچ نہیں ہیگے۔ اسیں تاں زندگی چ نہیں کیتے استعمال۔ تے اسیں تاں کتے اوتھے دیکھے وی نہیں اج تک کسے دے، دکاناں تے دیکھے۔ تے باقی ایہہ آ وی اسیں ہن واسطہ ماراں گے ایہنوں، ایتھوں کچھ لے کے دیواں گے ایتھوں ہی، اگلی دکان توں، خالی نہ جاوے کوئی سکوٹر۔ باقی ایہہ سکوٹر پسند ای اوہ کردا جیہڑا مہنگا بہت ہوندا۔ پھر لے لو۔ جیہڑا سانوں خالی کر۔ ہاں۔ اگے آپاں دکان تے جاندے آں، آپاں ہور اک دکان آ، اوہ وی دیکھدے آں۔ اوہ وی دیکھنے آں۔ ہیں، اوتھے جے کوئی پسند آ گیا، اوہ اوتھے لے لاں گے، ہیں؟ لے کے جاواں گے۔ لے لواں گے آپاں۔ اج لے لواں گے، اج تے موٹر سائیکل تے ہی جاواں گے۔ اودھر دس، ہن خوش آ توں؟ اج ایتھے آیا، شہر آیا؟ ہیں؟ خوش آ وی؟ خوش آ۔ چلو، ایہناں نوں دیکھدے آں۔ اور آئیں اک منٹ۔ یہ والی کتنی کو دیکھ لو، کیسی کتنی۔ اوہ موٹر سائیکل تاں ہیٹھاں لاہ کے دکھائیں۔ آہ والی؟ ہاں، ایہہ۔ او پیلی نا، پیلی نا۔ ایہہ شاپر چ کی ٹنگیا وچ؟ چابی۔ اچھا۔ میں موٹر سائیکل تاں اوہنے کری اے پسند دیکھ کے۔ بمبو کارٹ آ بابے۔ بمبو کارٹ۔ چلو، بیٹھ، بیٹھ اوپر، بیٹھ۔ چڑھ تاں اتے۔ پیر رکھ، چلا۔ چل۔ ایہنوں پھڑ وی لئیں۔ پھڑی ایہنوں۔ ایہہ کی اے؟ موٹر سائیکل ہے۔ ٹھیک نہیں؟ ٹھیک ہے۔ پھڑ کے، پھڑ کے۔ اوہنوں پھڑ، اوہنوں پھڑ۔ چلا۔ چھڈ دے۔ بس۔ ہاں، کیویں؟ صحیح ہے یہ۔ صحیح ہے؟ ایہہ صحیح ہے کہندا۔ چلو، ہیٹھاں لیا فیر اک واری۔ آ جا تھلے۔ لیاؤں؟ ہاں، ہیٹھاں تھلے اتریا۔ ایہنوں بند کر لو جی۔ اک واری چارج کیتا، کنا کو ٹائم کڈھ جاندا جی؟ تقریباً 2 توں 2.5 گھنٹے۔ 2 توں 2.5 گھنٹے کڈھ جاندا۔ تے کنا کو بھجدا؟ اوہی سپیڈ آ۔ اینی کو سپیڈ آ؟ اچھا۔ تے کنا کو بھار چک سکدا؟ 7-8 سال تک دا بچہ چلا سکدا۔ بچہ ہی۔ چلو جی، مہربانی، تسیں ایہہ رکھو۔ اسیں اک دکان رہ گئی، اوہدے تے دیکھ کے تے جے نہ ساڈے سوت آ، فیر اسیں ایہہ لے جانا۔ پاپا جی، یہ پسند لگا ہے۔ اوہ پسند لگیا، آپاں اک ہور دیکھ آئیے دکان تے، جے گل بن گئی تاں، ہیں۔ چلو ٹھیک ہے جی، کہندا وی ایہہ پسند لگ گیا۔ ایہہ پسند آ جی، اسیں آ کے لے لینے آں جے نہ اودھروں لبھیا۔ ٹھیک اے جی، چلو جی۔ اچھا، اوہ بھائی لے کے جاؤ۔ نہیں، نہیں، بیٹھا رہ کوئی۔ ہاں، اسیں جی اک گڈی وی ایہنوں چیک کرائی اے وی آہ گڈی چلا کے دیکھے۔ اوہ پھڑیں، پھڑیں۔ اچھا، اچھا، ہاں۔ آہ گڈی اے جی، ایہہ ریموٹ تے وی چلدی اے۔ ہاں، ایہہ کیویں لگی تینوں؟ صحیح لگی آ۔ صحیح لگی آ۔ اج پنجابی تاں سکھ جوگا ایہہ، کہندا صحیح لگی آ۔ فیر موٹر سائیکل نالوں ایہہ لے لئیے؟ ہاں۔ ٹھیک اے، لو جی، ایہنے گڈی دا وی بن گیا وی جے گڈی لینی آپاں نوں پسند آ گئی تاں گڈی آہ لے لاں۔ چلو جی، مہربانی۔ ہیٹھاں لیا ہن۔ گڈی دا جھوٹا وی۔ ہاں جی۔ کالی، کالی لیتے، میں تو کہتا ہوں۔ اوہ کرانے آں۔ کی کہہ رہیا؟ کالی لے لیتے، وہ والی۔ بھائی جان، چیک کردے آں۔ اوہ والی دکھایو۔ چلا کے چیک کر اک واری۔ کنے دی اے؟ ایہہ دیکھدے آں کنے دی۔ چڑھدا وچ۔ لگی ہوئی، MP3 وی لگی ہوئی۔ گانے وی آ وچ؟ ہن ایہہ کوئی نہ کوئی سیل پیندے ہونے۔ آ چل گئی۔ ریس دے۔ ریس، ریس دئیں۔ حساب کتھے آ؟ اوہ ہیگی پیر تے دے ریس، پیر تے۔ چک دے۔ ایتھے چل۔ نہیں، ایہدا بٹن فارورڈ تے کرنا، رن تے ہی آ ویسے۔ فارورڈ تے کرو، ایتھے بس ٹھیک، ہن چلو۔ ہن ریس دے۔ نہیں، نہیں، اوہنے پھڑی نہیں نا ریس۔ بیٹری تے لگی ہوئی اے۔ ایہہ چلے گی کنج؟ کرو چیک۔ بریک بروک لگی اے؟ Hand brake. پیر رکھ ہیٹھاں۔ ادھر رکھو پاؤں۔ دباؤ اس کو۔ ویکھیں، ویکھیں۔ بس، بس آرام سے۔ پچھے لے کے آئیں، پچھے لے کے آئیں۔ جیپ اے نا اصل چ ایہہ۔ آہو۔ پیر چک لے۔ اچھا۔ اچھا، ایہہ اُتے پیپر چل، ہن ٹور، ٹور اوئے، ٹور۔ دے ریس دے۔ یہ پیپر ہے۔ آ تیری خیر آ تیری۔ ٹیپنگ کرائی اے۔ ہاں، ایہہ کیویں تیرے پسند آئی؟ لے لو جاندا لینے، کہندے تے تھلے کلر کی اے؟ پسند آئی آ۔ ہیں؟ ایہہ لئیے کہ اوہ لئیے؟ مطلب کیونکہ ایہہ تاں کھچدے آ لینا میں۔ اچھا، موٹر سائیکل صحیح اے کہ گڈی صحیح اے؟ گڈی صحیح آ۔ گڈی صحیح اے؟ اچھا، چلو۔ اک فیصلہ بدل لیا جی ایہنے، موٹر سائیکل توں گڈی تے آ گیا۔ ہاں۔ اگے تاں گل ای نہیں کرن دیندا سی گڈی دی۔ ہیں؟ اچھا، اک سانوں اوہ دکھا دے لاہ کے۔ اوہ اُتے جیہڑی، ہاں، بس ایہہ دوسری۔ اوہدے چ وی اک جھوٹا لے لا، جیہڑی تیرے سوت آوے نا، پیر ہیٹھ ٹکے، جتھے ہتھ ٹکے تیرا۔ ہتھ بڑا ٹکا لؤگا۔ بس اوہ لے لاں گے، ہیں۔ ایہہ توں چیک کر لئیں، ہیٹھ اتر جا، اوہ تینوں دکھانے۔ اچھا جی۔ کیہڑی نوں؟ چڑھ جا، چڑھ جا، چڑھ جا، اودھر چڑھ جا۔ چل بھئی، آن تے کرو۔ آن کرو۔ آن ہو گئی۔ نہیں۔ کھلو جا، اک تاں گانہہ والا بٹن دبیے، اک آہ والا دبیے۔ چل۔ یہ آگے جائیے۔ ایہنوں پچھے لیائیں۔ آہ پھڑیں ایہنوں۔ آہو، کھلو جا، ہجے نہ دبیں، پچھے لیانا تینوں میں، کھلو جا۔ ہیں؟ ہاں، ہن دیکھ تاں ریس، چلا تاں ہن۔ سٹیئرنگ پھڑ لے، آہو۔ چل، دے تاں ریس۔ ہن دیکھ کیہڑی صحیح اے۔ اوئے ہیٹھاں اتر، ہیٹھاں اتر کے مینوں دس۔ اوئے ایہدے نال اوہ ٹھیک آ، اوہ والی، اوہ والی۔ اوہ وڈی اے۔ ہاں، نہیں، اوہ ٹھیک آ، اوہ وڈی۔ ہاں۔ ہیٹھاں تاں لے۔ اوہ ٹھیک آ۔ آہ لے لینے۔ پنڈ چ آ نا گھر، کھیتاں کھوتاں دے وچ، اوہدے مطابق جیپ ای پھبدی اے۔ اوہدا ریموٹ نہیں ہے؟ ہے ایہدا وی؟ لے بھئی۔ فیر ٹھیک اے۔ بلے بلے۔ ہر چیز ہے۔ دوویں بھرا بہہ جایا کرن گے وچ، ہے نا؟ ایہہ جگہ وی ہے ایہدے۔ جگہ وی ہے۔ ایہہ تاں کھول کے بہہ جاندی اے تے انج ای بہہ گیا۔ ایہہ آہ چیک کر لو جی۔ آہ دو، اما شک اگا۔ تسلی۔ السلام علیکم جی۔ میں ویکھ کے مشورہ دتا تیرے بیٹے نوں۔ جی، بڑی مہربانی۔ میں کہیا تھڑکدے پئے نیں۔ اچھا، بڑی مہربانی۔ تے تسی احمد شاہ کگا صاحب؟ احمد شاہ کگا۔ ایدھر نوں کریں کیمرہ۔ بڑا وے بڑا۔ اک جی نام تسی سنیا ہونا، بندے مثال وی دیندے آ بئی ایڈا توں احمد شاہ کھگا۔ ایہہ اوس احمد شاہ کھگے نال تہانوں اج اسی ملاتا، ملے اسی وی پہلی واری آں۔ نکے لا توں اسی اپنے بزرگاں توں نام سندے آنے بئی احمد شاہ کھگا، کوئی منٹگمری، ساہیوال، پاک پتن شریف، اس علاقے توں، اوسے علاقہ نا تہاڈا؟ جی، پاک پتن، بالکل۔ پاک پتن شریف دا۔ تے اسی اپنے بزرگاں توں بڑا نام سنیا احمد شاہ کھگے دا۔ تے اللہ دی کرنی بئی ساڈی وی ملاقات ہو گئی تے اسی تہاڈی وی کرا تی، احمد شاہ۔ جی، بسم اللہ۔ تے تسی ساڈی دیکھدے ہوندے ویڈیو، کوئی نہیں؟ ہاں، کیہڑے ناں دی اے؟ انجم سرویا۔ بالکل، ویکھنا میں، تاں ہی تینوں سیانیا۔ اچھا، اچھا، کسے دن ساڈے کول آؤ، رحمے شاہ۔ جی، آساں انشاءاللہ۔ اس پاسے رقبہ ہے تہاڈا؟ نہیں، اودھر نہیں، ساڈے حصے چ آ گیا سی پاک پتن۔ اچھا۔ اوہ جیہڑا تہاڈے ذہن چ احمد شاہ، اوہ ساڈا ماموں سی وڈا۔ ہاں، ہاں، ہاں۔ اوہ وڈا ناں قد والا اوہی سی۔ ہاں، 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 ہاں۔ تے اسی تے مڑ اس توں بعد ہی پیدا ہوئے آں تے بہرحال۔ نہیں، تہاڈا وی ہے نام۔ نام ہے تہاڈا جی، کوئی شک نہیں۔ محمد شاہ تے احمد شاہ دو ہی اسی بھائی آں جو اتھے الیکشن وی لڑنے آں، جتدے وی آں تے ایس واری MNA تے لڑیا سی۔ اچھا، اچھا۔ اج پگ کوئی نہیں میری۔ اچھا۔ ہاں، جیہڑی جھمر کھیڈی اے۔ واہ، واہ، واہ۔ چلو، کتے ساڈے کول تشریف لے کے آیو جی۔ میرا نمبر لو۔ ہاں جی، نمبر لکھو جی۔ 0302۔ توں لکھ نا، سیو کر لے۔ 5125222۔ 302۔ 5125222۔ میرا صافہ کتھے آ؟ ایہدے تے نا رنگ مار۔ یہ پیچھے چلتی پئی ہے، میں پیچھے کیا تھا۔ آؤ جی۔ پیچھے کیا تھا میں نے کتی کو۔ چلدی اے؟ ہاں۔ چلو۔ ایہدے پسند آ گئی اے۔ آہ ویکھو نا، پگ والی تصویر ہن سیاݨا۔ ہاں، ایتھے۔ ہاں، اوراں دکھاؤ۔ آہ ویکھو۔ ہاں۔ ہاں جی، انجم سرویا۔ اک منٹ بیٹا، ہن مینوں ایہنوں کرنا پوسی کوئی، ہاں۔ سیو کر کے نا واٹس ایپ دوڑے ہوئے آں تے ہن جوڑ توڑ لانا پوسی۔ انٹری ساڈی ہن لیٹ ہو گیا۔ ہاں۔ نہیں، دوبارہ چھک لینے۔ نہیں، نہیں، نہیں۔ کوئی گل نہیں۔ انجم سرویا۔ نہیں، نہیں، تہاڈے نال اسی فیر پورا کراں گے ولاگ، تہاڈے بزرگاں دا نا، اوہدے بارے چ پچھنا اسی۔ تسی ساڈے کول کسے دن تشریف لے کے آؤ نا جی۔ ضرور آساں۔ یا فیر اسی کسے دن رحمے شاہ تاں بڑا مشہور پنڈ اے پیر صاحبانہ دا۔ جی۔ رحمے شاہ۔ ہاں جی، ہاں جی۔ ایہہ کیہڑے پاسے بھلا؟ ایہہ فیصل آباد روڈ۔ آہی روڈ سدھا، نواں پل بنیا۔ نواں پل بنیا، بالکل۔ اچھا، ایہہ نا تسی یا سانوں ٹائم دیو۔ ایہہ ہن تہاڈا ساہیوال وچ اے یا فیصل آباد؟ فیصل آباد وی کر۔ اچھا، میں کی کہنا کھگا صاحب، خصوصی پروگرام اسی کرنا تہاڈے نال، تہاڈے بزرگاں دے بارے چ جیہڑی گلاں باتاں نا اسی اوہ پچھنیاں تہانوں۔ تسی ساڈے کول آؤ گے یا اسی تہاڈے کول آئیے؟ تہانوں دعوت دینا میلے دی، ساڈے کول عرس شروع ہوندا پیا بابا فرید دا۔ اچھا جی۔ 5 نوں آؤ، 6 نوں آؤ، 7 نوں آؤ، 8 نوں آؤ، 4 نوں آؤ۔ اچھا۔ نالے تہانوں میلے دے درشن ہو جاسی۔ اچھا۔ ناشتہ کراندے۔ جی بالکل، اوہ مسکین میں ہاں جی اوہ۔ ڈیلی ناشتہ۔ بابر، اسی آئے تہاڈے کول۔ نہیں، میلے چ تہاڈے کول ٹائم اینا ہوؤگا سانوں دین واسطے؟ بڑا ٹائم آپاں کر لیساں۔ اچھا۔ 4 دی محرم دا دن تے 5 دی رات اسی کرا رہے محفل سماع۔ ماشاءاللہ۔ جیندے شیر میاں داد، کراچی چوں ثاقب حسین، تاجی گروپ اور نامور سے پہلی واری کرا رہے محفل ماشاءاللہ۔ سماع۔ اوہدے شامل ہوو رات نوں، نالے انٹرویو کریا، نالے رش ویکھیا، نالے ساری ہسٹری لویا، فیر اوہ سماع ہی ہور اس۔ ہاں۔ ایہہ کیہڑی تاریخ دا جی؟ ایہہ جی 4 دا دن تے رات 5 دی ہوئے گی۔ اچھا، اچھا۔ محرم۔ ہاں۔ میں ایدھر گل کر لواں۔ ایہہ جیہڑی شخصیت نال میں تہانوں ملایا نا جی، ایہناں دا میں پورا تعارف یا پورا میں اوہ دس نہیں سکیا۔ جدوں ایہناں نال پورا پروگرام کراں گے نا، ایہناں نال گل بات کراں گے تے فیر تہانوں پوری تصویر تہاڈے اکھاں دے سامنے آؤگی کہ بابا فرید سرکار دے ایہہ ناشتہ وی دیندے آ میلے دے اتے۔ تے بڑے جاگیردار آ جی پاک پتن دے۔ ایہناں دی پوری اگلی پچھلی ہسٹری اسی ساری تہاڈے تک پہنچاواں گے۔ ایہناں کولوں اسی ٹائم لے لیا، اسی اوہناں دے ڈیرے جا کے ایہناں دے بزرگاں دی ساری گل بات پچھ کے اسی تہاڈے تک پہنچاواں گے۔ احمد شاہ کھگا صاحب جی۔ ہیں؟ ہاں، ٹھیک اے، چل چلدا رہنا۔ نمبر تہاڈے کول آ گیا جی۔ ٹائم ہووے تے 4 نوں آ جاؤ، سماں ہی کچھ ہور ہوئے گا۔ میں تہاڈے نال رابطہ کر کے آؤں گا، تہاڈے توں اجازت لے کے۔ ہاں، اگے پچھے 24 گھنٹے کوئی ٹینشن نہیں۔ جی ٹھیک اے، تسی کر لو۔ پرابلم نہیں ہے۔ تصویر بنانی اے۔ فوٹو ہن۔ ہاں، بند کر کے فوٹو بنا۔ گڈی اے نا جی، ایہہ تسی جیہڑا نا، جدوں ایہدی بیٹری اک واری استعمال کرن لگ پئے نے، ایہنوں استعمال کرن توں بعد جدوں تسی ایہنوں 10 کو دن بند کرو گے، فیر ایہدی بیٹری ختم ہو جائے گی۔ یعنی کہ آپاں استعمال کردے پئے نا بیٹری، تے ایہنوں جدوں آپاں بند کر دتا، یعنی کہ بچے نے 10 دن نہ استعمال کیتی، اوہ بیٹری ختم ہو جاندی، ڈرائی بیٹری ہوندی وچ۔ تے استعمال کردے رہو گے، ایہہ چلدی رہے گی، یعنی کہ لانگ ٹائم چلے گی۔ ایہنوں راتیں سونا تاں ہے ہی اے فیر۔ سر، اوہ رات دی نہیں گل کردا پیا۔ اچھا۔ یعنی کہ تسیں دنے استعمال کرو ایہنوں۔ اوہ اسیں کراں گے۔ اک دن نہ کرو گے، اوہ وی کوئی مسئلہ نہ، نہ، ایہہ منٹ وی ویہلی نہیں رہنی۔ ہاں جی۔ ہاں، ساڈے کول جواب ایہہ گل میں کردا پیا۔ ٹھیک ہے۔ لیکن ایہہ جیہڑا نا 10 دن تسیں جیہنوں استعمال نہ نا کیتا، ہاں، ہاں، ہاں۔ فیر ایہہ جیہڑا نا ایہدا ہوندا۔ ویسے ایہدی بیٹری ہے کنے دی اے دوبارہ؟ بیٹری ایہدی مل جاندی 2500، 2600، 2700۔ تہاڈے کولوں ای؟ ساڈے کول، اسیں منگوا دیاں گے، ایتھوں ساہیوالوں مل جاندی، لیکن اوہ کوئی مسئلہ نہیں۔ چھیڑیں نہ شیما۔ ایہہ چارج وی ہونی روز؟ ہاں جی، چارج وی روز۔ کنا اک واری چارج کیتے کنے دن کڈھدی؟ سر، ایہنوں جیہڑا نا تسیں فرسٹ ٹائم چارج کرنا، 2 گھنٹے لا دیو جی، باقی ایہنوں گھنٹا کو لانی تسیں۔ اوہ لگنی کتھے؟ کنے دن کڈھیا کرے؟ ایہہ کڈھیا کروگا 3 گھنٹے نوں، مسلسل چلے گی۔ اچھا۔ لیکن بچہ 3 گھنٹے مسلسل تے نہیں چلا سکدا جی۔ ہاں۔ 3 گھنٹے چلائی جانی، چلائی جانی۔ ہاں، پہلاں پہلاں تاں اونا کڈھوگا ایہہ۔ ہاں جی، منڈیا، اودھر دس ہن، تیرے کم پسند آیا ساڈا؟ گڈی تیرے پسند آئی؟ ہاں۔ دے پیسے، گڈی فیر لئیے۔ ایہہ ہوندا نہیں اے۔ لے، اوہ کہندا کڈھ کے دے، ایداں ای فیر دے دے۔ اچھا، موٹر سائیکل نالوں آہ گڈی ٹھیک آ۔ بہتی بھجانی نہیں، ٹھیک آ۔ بائیک لینی، بائیک لے کے جا۔ اچھا، میں نا اک دو گلاں کر لاں۔ اک تاں بہتی بھجانی نہیں، ہولی چلانی، اک پکی سڑک تے نہیں لے کے جانی، اک نکے بھرا نوں نال بہانا۔ ایدھر مونہہ کیمرے چ کہہ، ہاں ٹھیک آ۔ حسن نوں بہائیں گا نال؟ بول کے کہہ۔ ہاں۔ کی؟ ایہہ گل ہن پکی اے؟ دے دئیے پیسے فیر؟ چلو ٹھیک اے۔ دیکھو جی، جیہڑے کھلونے ہے تاں ایہہ مہنگے آ۔ ریٹ we مکا لو بھائی۔ ریٹ تاں ہن کردے آں۔ ہے تاں مہنگے آ، پر ایہہ کھڈونیاں نال اسیں تاں نہیں کھیڈے۔ تے اسیں تاں کتے ایہہ کھیڈدے وی نہیں دیکھے نیانے لاگے تاگے۔ تے چلو، اوہ منڈے نے نا کتے وچ پتا نہیں خبرے موبائل تے دیکھی اے یا ساڈے کسے رشتے دار تے دیکھی اے، اودن دا ایہہ اڑ پھس بنائی کھڑا وی میں لینی آ اوہ لینی۔ پہلاں موٹر سائیکل کہندا سی، ہن ایتھے آ کے بدل گیا وی گڈی لینی۔ تے چلو، میں کہنا جے اسیں تاں نہیں کھیڈے، چلو جے اج گنجائش اللہ نے دتی آ تے بچیاں نوں کھڈانا چاہیدا، دینا چاہیدا کھڈونا۔ خالد صاحب، ایتھے آؤ۔ ایہہ تسیں کی کہو گے جی، ایہہ فضول خرچی آ یا ایہہ کم کیویں؟ جیہڑا نا سب توں بڑا اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دا حکم اے کہ بچیاں دے اتے خرچ کرنا، اپنی اولاد دے اتے خرچ کرنا نا، ایہہ سب توں بڑا صدقہ جاریہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ٹھیک اے، ایہناں نوں دیکھو، اگر ہے تاں گنجائش دے مطابق آ نا، اگر ہے تاں تسیں فیر ای کرنا نا، اگر نہیں، آپاں کدی ناں ای نہیں لیا سی، بن گئی آ تے ہن آ گئی۔ اسیں سائیکلاں جیہڑیاں ساڈے کول، اسیں قینچیاں چلا چلا کے اوہ کم چلایا۔ ٹائر بھجائے۔ اسیں ٹائر بھجائے۔ ہاں جی۔ تے باقی میرے توں تہانوں پتہ، سینئر راؤ صاحب کی کہنا چاہن۔ سر، ایہہ دیکھو۔ میں کہیا وی بندے کہن گے توں ساڈے نیانے خراب کر رہیا یا توں مہنگا لیا تے کوئی پیسے آ کے توں دکھاوا کردا، توں ہن شو ماردا۔ نہیں، شو نہیں جی، ایہہ پیار دا اظہار آ۔ اچھا۔ تے جتھے جوگا، جنے جوگا کوئی ہووے، اوہ اپنا کردا۔ ایہدے چ تے کوئی ایڈی کوئی آپس دی گل آ، کوئی ہوائی جہاز تے نہیں لے لیا وی جیہڑا ہوائی جہاز ای اے۔ تے اج دے دور چ دیکھے نہیں آپاں چسکے فیر۔ نہیں، اپنے لاگے تاگے کوئی نیانے کوئی ہے وی نہیں نا ہیگی۔ تے ایہہ گل ہیگی آ۔ چلو رل کے کھیڈن گے یار، اوہ وی کھیڈ لین گے، اسیں کیہڑا روکنا اوہناں نوں۔ ہاں، ہاں۔ تے اللہ تعالیٰ ساریاں نوں توفیق دے، ہمت دے۔ تسیں کرو گل بات تے میں اوہ دوالاں تے منڈے نال گل کر لا، کی کہندا۔ ہاں وی، ہن اوہنوں حسن نوں بہانا نال، کی بول کے دس، توں کیویں بٹھائیں گا؟ کل چ آ گئے۔ ہاں؟ کتھے بٹھائیں گا حسن نوں؟ حسن ایتھے، میں ایتھے۔ ہاں، حسن ایتھے، میں ایتھے۔ تے ہن چلا کے لے جانی کہ گڈی چ رکھنی؟ چلا کے لے جاتا ہوں۔ توڑ ہمیشہ تک۔ چلا کے لے جائے گا؟ ہاں۔ اوئے، ریموٹ سے چل رہی ہے۔ اوئے۔ ریموٹ پھر رکھ دے وچ۔ او ہو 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 ہو، ایہہ کی ہو رہیا اوئے؟ اپنے آپ چلی جا رہی اے۔ او تیری۔ بیٹھو، بیٹھو، اوپر بیٹھو۔ حسن نوں کتھے بہانا؟ چھوڑ دو آپ۔ حسن نوں کتھے بٹھانا؟ حسن ایتھے بہہ جاؤگا۔ اوئے، اوئے ہوئے، پکھے تے چڑھ گئی اوئے۔ اوئے یار، ایہہ کی ہو رہیا؟ آ روک ایہنوں۔ روکدا نہیں۔ ایہہ دیکھ رہیا۔ آ لے مائیک نیڑے کر لا۔ چلو جی۔ ہاں، ٹھیک آ۔ گھابریا تاں نہیں؟ چلو ٹھیک آ، آ جا فیر۔ ہن ایہنوں آپے پا کے تے دین گے شاپر چ پا کے۔ مہربانی جی، اسیں ہیٹھاں جا کے دینے آں جی پیسے، فیر اسیں گھر نوں جانا۔ باس اتے آ رہیا۔ یہ سینئر ہے، جس نے کرنا ہے یہ ڈسکاؤنٹ وغیرہ۔ اچھا۔ وہ نیچے نہیں آ رہے۔ یہ کیسے چلتی ہے؟ ایہہ ہن کر لئیے، بند کر لئیے؟ پرائس کی ہے بھائی؟ بند کر لو۔ 32۔ 30,500۔ کنے چھڈے نیں؟ 32,120 دا، 30,500۔ آ جاؤ نیڑے، کتھے آ؟ آ توں کر نا گلاں، اسیں پیسے دے کے آئے۔ آج نیچے چلتے ہیں، نیچے ہونے بس۔ احمد، احمد، ایہنوں چارج وی ڈیلی کرنا، ٹھیک آ؟ تے دھیان رکھنا ایہدا۔ ہیں؟ چارجر کتھے ایہدا دے؟ یہ پڑا ہے اس کا۔ چارج کدھر سے کرنا ہے؟ چارج ایدھروں کرنا، ایہہ ایتھوں۔ آپ ای نہیں سوئچ لانا، پاپا نوں یا ماما نوں کہنا۔ اچھا، کس ٹائم کروں گا چارج؟ گھر جا کے۔ گھر جا کے۔ چلو، چلو چلیے۔ ہاں جی، آ جاؤ، لے آؤ۔ آہ رسی لے لو یار، ایہہ بڑی پکی اے یار، ایہہ نہیں جاندی۔ ٹوٹے کیتے ہوئے آ ایہنوں، ایدھروں ایدھر بنھ لا، اودھروں ایدھر بنھ لا۔ احمد سرویا، کیویں لگیا گڈی لئی آ؟ صحیح لگیا؟ نیڑے کر مائیک۔ تے ہن گڈی اپنی تے بہہ جا توں۔ کھول کے دس نا۔ ہیں؟ بول کے دس۔ تے فیر چارج کر لاں گے۔ نیڑے کر ایہنوں۔ بول کے دس۔ ہن گل سن نا میری، گڈی نہیں پوری آ رہی گڈی دے وچ۔ اوہ اتے نہیں بنھی جا رہی صحیح۔ اچھا۔ ہیں؟ میں جو گڈی رکھنی ہے نا۔ اوہ نہیں آندی پئی، توں اپنی گڈی تے جا چلا کے۔ نہ، نہ، نہ۔ اوہ وچ کتے نہیں پوری نہیں آئی، اوپر کتے پوری آئی آ۔ 5588 گڈی the number آ۔ آہ دکھا دیو جی، 5588 گڈی the number آ۔ تے ایتھے لکھیا آ، دکھا دے، ایہہ 4x4 آ۔ واہ، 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 بھائی ناصر ورگی۔ ہاں، ناصر والی تاں کچھ وی نہیں ایہدے اگے۔ ناصر والی گڈی ایہدے اگے کچھ وی نہیں۔ ہاں جی، ایہہ اسی گڈی ایتھے تے پانی دا بندہ پتا کرن چل جاندا، پانی نوں پھیرا ماردا، شکار کھیڈدا۔ گڈی میں کہیا وی اکو واری لا دیو، پیسے چنگے لا تے۔ رقبے تے جانا پیسہ۔ ہاں، 4x4 آ گڈی۔ چوڑے ٹائر آ۔ ہاں۔ جمبو آ، کم ودھیا۔ ایہہ ہن اوتھے جا کے تہانوں چلا کے دکھانے آں ڈیرے جا کے۔ اللہ خیر کرے۔ بس دعا کرو وی خیری سلامتی پہنچ جاوے۔ اتے بنھی اے چھت تے۔ ہاں، اوتھے خیری سلامتی پہنچ جاوے۔ اینی خوشی میرے منڈے نوں نہیں ہے جنی خوشی مینوں وی گڈی جا رہی۔ ہاں جی، ساڈے ست پشتاں دے وچ پہلی گڈی آئی اے 4x4۔ 4x4 پہلی اے۔ ہاں، 5588۔ نمبر وی گولڈن۔ ایہہ دیکھو پچھے نمبر دے۔ کراچی آکشن ہوئی جیہڑی نمبراں دی، اوہدے وچ ایہی لیا سیگا جی۔ ایہی 5588 بحری جہاز چ امپورٹ ہوئی آ، امپورٹڈ آ۔ لو جی، گڈی چیک کرن لگے آں۔ ہیٹھاں تاں صحیح چلدی سی، اتے نہیں، اوہ جیہڑا آپاں نان ٹکی کھانی سی اوہ۔ کوئی لوڑ کسے شے دی وی نہیں ہیگی۔ ہن کچھ نہ کچھ تاں کھانا پینا، آخر گڈی لئی اے۔ بریک لائی اک۔ لا دے، لا دے۔ ایہہ ہلدی اے یار کدھرے۔ نہیں جاندی۔ پھر میں اینی سپیڈ میں چلاؤں۔ ایہہ کتھے جاندی اے؟ ٹھیک اے جی، گڈی پاس آ۔ گڈی بنھی گئی، چیک کر لئی، پاس آ۔ ہن تہانوں اوتھے پہنچ کے گل دکھانے آں جی۔ بڑی مہربانی جی۔ آہ بھرا، نام کی تہاڈا؟ وقار۔ وقار بھائی نے جی ساڈی بڑی مہربانی کیتی۔ ہاں، مدد، مدد کیتی۔ امداد کیتی۔ بیٹھو۔ آ کے لے جاؤ میں گڈی کو۔ ہاں، گڈی چلا کے لے جا ہن توں۔ دس وی گڈی میں چلا کے چلاں، دس ہن۔ بتا وی گڈی لے چلاں، چلا کے لے جاؤں گا۔ اوہ کی کرنا توں؟ کی شے؟ ہاں جی، گڈی چلا کے لے جانی؟ نہیں، چلانی تاں ہن پینی وی، ایدھر آ جا۔ ایدھر آ جا نا۔ چلو جی۔ ایتھوں تان دے ذرا جی۔ لمبا پٹا۔ بیٹھو جی۔ چل ہن قابو آ۔ جان دے، جان دے، جان دے۔ ٹور۔ لیا، لیا، لیا۔ ادھر لے جاؤ، ادھر سے لے کے آؤ۔ میرے فون میں کیا؟ چپ چپ۔